ہماری مزید ویڈیوز دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں عبداللہ ربانی آفیشیل یوٹیوب چینل اور بیل آئیکن پریس کرنا مت بھولیں۔ والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرة ورزق کریم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 10واں سپارہ، سپارے دا رکوع چھٹا، سورت دا نام سورہ انفال، سورت دا رکوع 10واں۔ اہل ایمان دیاں زندگیاں دا اگر مطالعہ کیتا جائے تو پتہ چلدا ہے کہ کلمہ پڑھن دے بعد اللہ اور اس دے رسول علیہ السلام تے ایمان لیان دے بعد غلامان مصطفیٰ نے مال دولت کاروبار وطن برادری خاندان کسی شے دی کوئی اہمیت نہیں سمجھی اللہ رسول دے مقابلے اندر۔ کسی نو اللہ نے مال عطا فرمایا تے حضور علیہ السلام نے کسی موقع تے رغبت دلائی توجہ دلائی کہ اللہ دے رستے خرچ کرو، اونا بے دریغ اللہ دے راج خرچ کیتا۔ راہ خدا اندر مال دینا بھی
ذرا سوکھا ہے، انہوں نے اپنے بچے تک پیش کیتے. یہ بھی بندہ سمجھدا ہے جی چلو اولاد اللہ دے راہ قربان ہو جائے، سب تو پیاری شے انسان نو اپنی جان ہے. حضور علیہ السلام دے منن والیاں نے لوڑ پئی ہے تے جاناں بھی لوٹا دیتیاں نے. وطن چھڈنا اپنے کاروبار واسطے اسی وینے ہیں، لوگ بڑا بڑا لمبا سفر کر کے بیرون ملکاں دے اندر جاندے نے. بعض اوقات آئے دن اسی اخبارات پڑھنے یا سننے ہیں، مال حاصل کرنے واسطے کئی حادثات بھی ہوندے نے، جان تک چلی جاندی ہے. یہ اسی سمجھنے ہاں کہ فلاں ملک دا پیسہ مضبوط زیادہ ہے، کرنسی مضبوط زیادہ ہے، لہذا پیسہ کماؤ. پیسہ کمان واسطے بندہ دور دراز دا سفر بھی کردا ہے تے سال ہا سال تک باہر ہی رہندا ہے، گھردیاں نال رابطہ تعلق واسطہ ہی نہیں. بڑی بہادری دی بات ہے، لیکن ایک ہے وطن چھڈنا محض اللہ دی رضا دی خاطر، کہ دین واسطے، قرآن واسطے، حدیث واسطے، توحید واسطے، سنت واسطے اپنا وطن چھڈنا. پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نے وطن چھڈے اللہ دی رضا دی خاطر، برادریاں چھڈیاں، اولاداں تک چھڈیاں اللہ ذوالجلال دی رضا دی خاطر. تو صحابہ دی ہجرت قرآن پاک دے اندر اللہ نے نقل فرمائی، بیان فرمائی ہے. صحابہ دی ہجرت ذرا اندازہ کرے آجے اللہ نے کتنے بڑے بڑے حوصلے اور نہ مصطفیٰ دے یارانو عطا فرمائے نے، اور جنہاں نے اللہ دی رضا دی خاطر ہجرت کی تھی قرآن انہاں دا تذکرہ کر رہا. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، والذین آمنوا وہاجروا. دو چیزاں دا ذکر، والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ. اللہ ذوالجلال والاکرام نے اس مقام تے دو نہیں بلکہ تین چیزاں دا تذکرہ فرمایا. والذین آمنوا، پہلی شرط اے وے کہ اونا اللہ ذوالجلال نال ایمان لے آندا، اللہ دے رسول علیہ السلام نال ایمان لے آندا. اور ایمان سب تو زیادہ ضروری شے وے. اگر ایمان نہیں تے بندہ اپنے گمان اندر بڑے بڑے نیکی دے کام کردہ رہندا، بڑے بڑے عبادات بھی کردہ رہندا، بڑے بڑے دنیا دے اندر اپنی جیب چو پیسے خرچ کر کے ماڑیاں غریباں یتیماں دیاں خدمتاں کردہ رہندا. اے جناب کتے ہسپتال بنائی جاندا، کتے رفاع عامہ دے کام کری جاندا، بے وگان تے یتیماں واسطے انہیں باقاعدہ سینٹر بنائے نے، انہاں دا خرچہ برداشت کردہ پیا. لیکن ایک بات ذہن اندر بٹھا لو، اگر اللہ تے او دے رسول تے ایمان
نہیں تے انہاں ساریاں چیزاں دا رب دے دربار چ کوڈی مول نہیں جے پینا اللہ دے دربار اندر ایک رائی دے دانے برابر بھی انہاں دی کوئی اہمیت تے ویلیو نہیں اس واسطے رب العالمین نے اگرچہ ہجرت دا کام بڑا وڈا جہاد دا کام بہت بڑا ہجرت اپنا وطن چھڑنا کار بار چھڑنا ہے بڑا مشکل ہے اور اس تو بھی مشکل کام کے میدان جہاد اندر جا کے دشمنان اسلام نال جنگ لڑنا لڑائی کرنا اور اللہ دے دشمنان آمنا سامنا کرنا ہے ساریاں چیزاں بڑی اہمیت دیا حامل نے لیکن پہلا رب العالمین نے ایمان دا تذکرہ فرمایا ایمان ہوئے گا تے ہجرت دا فائدہ ایمان ہوئے گا تے جہاد دا فائدہ ایمان ہوئے گا تے پیسہ خرچ کرن دا فائدہ اللہ ذوالجلال فرمان دینے والذین آمنو سب تو پہلی گالے اللہ نال ایمان لے آنا اور او نصیباں والے پاگاں والے جڑے اللہ دی ذات ایمان لے آئے اور ایمان لے آن دے بعد اللہ فرمان دینے وہاجرو پھر اونا اللہ دے راہ وچ ہجرتاں کیتیاں وجاہدو پھر اللہ دے راہ وچ اونا نے جہاد کیتا تے اگے والذین آووا ونصروا ایک اونے جڑے مکہ چھڑ گئے مدینہ پاک آئے نے ایک اونے جڑے اپنا گھر چھڑ کے مدینہ پاک آئے نے تے ایک اونے جنہ مدینہ چ رہ کے نبی پاک دے آن والے صحابہ دی مدد کیتی ہے انہاں دا تعاون فرمایا انہاں دا قدم قدم تے تعاون کرنا انہاں دے ایمان تے پیار تے محبت دی نشانی ہے والذین آووا ونصروا اے جنہ آن والیاں دی مدد کیتی ہے ہن قرآن دے الفاظ تے ذرا غور کرے آجے ہجرت کرن والے جہاد کرن والے اللہ دے رستے دے اندر تے انہاں دی مدد کرن والے اللہ فرمان دینے اولائکا ہم المؤمنون حقا اولائکا ہم المؤمنون حقا وطن چھڑن والے بھی سچے مومن نے اللہ دے راج جہاد کرن والے بھی سچے مومن تے جنہ نے اونا دی مدد کیتی تعاون کیتا اللہ فرمان دینے او بھی پکے تے سچے مومن اولائکا ہم المؤمنون حقا لہم مغفرت ورزق کریم رب العالمین فرمان دینے اسی انہاں سارے انو جنتاں دے اندر عزت والا رزق عطا فرما دے آنگے سبحان اللہ دعا فرماؤ ہاں اللہ سانو سارے انو سانو بھی جنت اکٹھیاں فرما دے آمین کہہ دیو اللہ سانو بھی جنت الفردوس ویچ اکٹھیاں فرما دے تے سونیا جنت فردوس لے بھی جائیں تے بغیر حسابوں ہی لے کے جائے گل بننی ہے بغیر حسابوں ہی تے جے رب العالمین نے پوچھ لیا نا دعائی خدا دی کوئی جواب نہیں میں کہا کرنا ایتھے ساڑیاں دنیاوی عدالتاں سیشن کورٹ ہائی کورٹ سپریم کورٹ حالاں ایتھے اپیل دا بھی حق ہے تے وکیل کرن دا بھی حق ہے تاریخ لے لیندہ بندہ اگلی تاریخ دے دیو جی اس تو اگلی تاریخ دے دیو ایتھے وکیل بھی نے تے ایتھے اپیل بھی ہے تے ایتھے جج صاحب جدوں مجرم نو سامنے کھڑا کر کے پوچھ دینے
اے کیتئی تے کیوں کیتئی اور کاموں کی والیو کیوں دا جواب تے سیشن کورٹ وچ نہیں بن پاندا ہائی کورٹ تے سپریم کورٹ وچ نہیں بن پاندا تے دہائی خدا دی جے کائنات دے رب نے پوچھ لیا آ کیتئی تے کیوں کیتئی نبی علیہ السلام دے بارے حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ ماں جی فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اکثر زبان تو اے الفاظ فرماندے اللہم حاسبنی حسابا یسیرا اللہم حاسبنی حسابا یسیرا ماں جی آندیاں نے ایک دن میں پوچھ ہی لیا سونے ہو اے تسی اکثر فرماندے ہو حاسبنی حسابا یسیرا اے آسان حساب سوکھا حساب کیے ایک گل سونے ہو نوٹ کرنے والی ہے ایک کون بار بار دعا کر دے جنہوں اللہ نے معصوم عن الخطا بنا دیتا ہے کون اکثر دعا کر دینے جنہ دے ہتھوں رب العالمین نے جنت دا دروازہ کھلوانا کون اکثر دعا کر دینے جنہ دی سفارش نال اللہ نے لوگانو جنت دا داخلہ نصیب فرمانا اور یار ساڑیاں تے سوچاں دے انداز بدل گیا ساڑیاں سوچاں دے زاویے بدل گیا ساڑی سوچ کدی آخرت تک نہیں پہنچے ساڑیاں سوچاں مال تک رہ گئیاں کاروبار تک رہ گئیاں دنیا دے عہدیاں تے زیب و زینت تک رہ گئیاں ایک کون دعا کر دینے او جنہوں اللہ نے امام الانبیاء بنا دیتا ہے او ہستی دعا فرماندے نے اللہم حاسبنی حسابا یسیرا اللہ سوکھا سوکھا حساب آسان آسان حساب ماضی عرض کر دیا نے آقا آسان حساب کیے آپ فرماندے نے عائشہ ایک بندے نو اللہ دے دربار دے اندر لے آندہ جائے رب العالمین دے سامنے پیش کیتا جائے تے رب العالمین او دے کولوں پوچھن اے غلطی کیتیا اے گناہ کیتائی اے جرم کیتائی جی ہو گیا نے تے اللہ درگزر کر کے فرمان جا میں تینوں معاف کر دیتے نے اے بے آسان حساب سوکھا حساب تے ایشا پہ آ رہی ہے دہائی خدا دی جے رب العالمین نے کسے کولوں پوچھ لیا آ کم کیتائی تے کیوں کیتائی ایس کیوں دا کسے کول جواب کوئی نہیں ایس کیوں دا کسے کول جواب نے اللہم حاسبنی حسابا یسیرا پروانیوں قرآن دے غور کرے آدھے میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا آن والے بھی سچے مومن ہیں انہاں دا تعاون کرن والے بھی سچے مومن ہیں اور انہاں واسطے اللہ فرما رہے ہیں لہم مغفرۃ ورزق کریم میں انہاں واسطے جنت دے اندر بہترین رزق تیار فرمایا عزت والا رزق عطا فرمایا اللہ اپنی رحمت دے نال جنتیاں واسطے کیسیاں کیسیاں نعمتاں دا اہتمام تے انتظام کیتا میں قربان جاواں اے ملن گیاں ضرور پر انہاں نو جنہاں نے دنیا دے اندر اللہ رسول دے احکامات دیاں پابندیاں کر لئیاں
گئیاں اللہ ذوالجلال دی خاطر حق آیا سمجھ آ گیا دل وچ سما گیا تے ہن اس حق دی خاطر اپنا سب کچھ لوٹانا اپنے واسطے باعث صد افتخار سمجھ دینے پہ سب تو پہلی گل قرآن نے کیتی ہے اللہ فرماندے نے والذین آمنوا وہاجروا ایمان لے آن دے بعد انہاں ہجرت کیتی کی معنی وطن چھڑیا مکہ چھڑیا میرے آقا علیہ السلام دے پیچھے مدینہ پاک چلے جاندے نے ہجرت دیاں اجازتاں عرش والے رب نے دیتیا نبی پاک علیہ السلام اپنے طور تے فیصلہ نہیں فرمایا بلکہ عرش والے رب نے آرڈر فرمایا محبوب سونیوں ہن حالات سازگار نہیں حالات چنگے نہیں تے اپنے پروانیاں نو کہہ دیو ہجرت کر جاؤ مکہ چھڑ جاؤ اور نبی علیہ السلام فرما دینے مینوں میری ہجرت والی جگہ دکھائی گئی ہے اور بڑے بڑے کھجوراں دے باغات ہونگے تے ہجرت والی جگہ کیڑی ہے جنوں مدینہ تو رسول آکھے آ جاندہ ہے اور پتہ دینا ہے تے عام پنڈار گا پنڈ سی یسرب بیماریاں دی آماج گا بیماریاں دا کر رب نے مصطفیٰ نو بھیجے تے یسرب مدینہ بن گیا اللہ نے آمنہ دے لال علیہ السلام نو یسرب دے اندر بھیجے تے آج لوگ مدینہ پاک دے نام نال یاد کر دینے آج انہوں مدینہ تیبہ کیا جاندہ آج انہوں تابہ کیا جاندہ آج انہوں مدینہ منورہ کیا جاندہ اے برکت ملیے تے مصطفیٰ دے مبارک قدمہ دی وجہ تو ملیے اوہ یسر عام پنڈا ورگا پنڈ سے پیارے پیغمبر علیہ السلام نے مکا اپنے مبارک قدم لگائے آج اس مدینے دی تڑپ تے تمنا تے آرزو ہر مسلمان اپنے سینے دے اندر اپنے دل دے اندر رکھ دائے اللہ کیڑا ویلا ہوئے تیرے نبی دے شہر مدینے دی زیارت دا موقع مل جائے کیڑا ویلا ہوئے امیر تے تاں بھی غریب تے تاں بھی وڈے تے تاں چھوٹے تے تاں پلے چار ٹکے ہے نے تے تدوی نہیں ہے تے تدوی اللہ ذوالجلال کو لو دن رات دعا کر دے اللہ اپنا بھی کار وخا دے تے اپنے نبی دی مسجد بھی دکھا دے دعا کرو اللہ سانو سارے آنو اپنے کار دی حاضری نصیب فرما دے تے پاک پیغمبر علیہ السلام دی مسجد نبوی دی حاضری نصیب فرما دے آج ہر مسلمان دے دل دی تمنا تڑپ تے آرزو اور مولا اپنی محبت و عقیدت دا اظہار فرما دے محبوب خدا دیاں گلیاں دے وچ جس وقت رسایا ہندیاں نے پوچھو نا اس مسلمان کو لو خاص کر کے اس بندے کو لو جیڑا زندگی اندر پہلی دفعہ مکہ پاک جاندہ تے کعبۃ اللہ تے نظرہ پہندیاں نے تے اے جیڑے خوشی دے جذبات تے احساسات نے اے بیان کرن والے نہیں بندہ محسوس ہی کر سکتا ہے یا او بندہ جیڑا زندگی اندر پہلی دفعہ مدینہ پاک دی اللہ حاضری نصیب فرما دے تے زندگی دی پہلی نظر محبوب خدا دی مسجد تے پہندی ہے آپ دے روزہ پاک تے پہندی ہے اے اوہی جاندہ ہے او دے دل نو کننا سکون تے قرار نصیب ہوندہ ہے محبوب خدا دیاں گلیاں دے وچ جس وقت رسایا ہندیاں نے
ہر پاپی دل دیاں ہر پاپی دل دیاں تو گے کیا خوب صفائیاں ہندیاں نے جدوں روضائے اطہر نظر پوے جدوں روضائے اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے بے نور اکھیاں نو بے نور اکھیاں نو نظر پوے ایک دم روشنایاں ہندیاں نے جدوں کنداں دسن مدینے دیاں جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں دلوں حسد بغض تے کینے دیاں واہ رگڑ مجایاں ہندیاں نے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد بیٹھ جا بیٹھے بیٹھ جا صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر صلاۃ والسلام نو عرش والے نے آرڈر فرمایا حکم دیتا سونیو حالات چنگے نہیں تے مٹھی پر جڑے تواڈے ساتھی نے نا ہن انہاں نو بہت آزمانا نہیں انہاں نو آکھو ہن مکہ چھڑ کے مدینے ٹر جا صحابہ تیاری کر لئی ہن شرع عام تے مکے والے نکلن نہیں دیندے کہ کوئی بندہ اپنا مال اسباب بننے جو کچھ لینا چاہتا ہے لے کے تے مکیوں نکلے جان نہیں دیندے اور جڑے ہجرت کر کے جان بچا کے جانا چاہتے ہیں انہاں واسطے بھی طرح طرح دیاں آزمائشاں تے طرح طرح دیاں انہاں واسطے بھی پریشانیاں اور یہ ہوئی وجہ کہ پہلی ہجرت جیڑی نبی علیہ السلام دے صحابہ نے فرمائی ہے وہ حبشے دی طرفے گیا نے پیارے پیغمبر علیہ السلام آپ دے کو 80-82 پروانے کچھ عورتاں کچھ مرد نے اور اے وہ پہلی ہجرت ہے جدے اندر میرے مصطفیٰ دی پیاری بیٹی تے جناب عثمان دوواں جیاں نے ہجرت فرمائی اللہ اللہ ہجرت فرمائی حبشہ چلے گئے اور مکے والیاں نو ہن اے بھی گل نہیں وارا کھاندی بھئی حبشے جا کے تے آرام نہ رہن سکون نہ رہن اپنے دین دی تبلیغ کرن اشاعت کرن اے بھی گل وارا نہیں کھاندی انہیں ایک مجلس مشاورت بٹھائی کہنے لگے انج کرو تحفے تحائف لو معیاری بڑے بڑے تے لے کے نجاشی جیڑا حبشے دا بادشاہ ہے عیسائی مذہب دا او دے کول جاؤ تے نجاشی نو جا کے تحفے تحائف دیو تے انہوں آکھو بھی اے جڑے بندے ساڑھے شہروں مکیوں آئے نے نا انہوں ساڑھے حوالے کرو تحفے تحائف لے حبشے چلے گئے تھلے وزیرہ مشیرہ نو ملے وزیرہ نو راضی کر لو تے او وڈیاں نو آپ ہی راضی کر لیندے نے اے تو انو بھی پتا کتھوں گل چل دی ہے تے کتھے تک پہنچ دی ہے تے کتھے کتھے تک حصے جاندے نے انہیں وزیرہ مشیرہ نو تحفے تحائف دیتے جی کسی طرح ساڑی ملاقات بادشاہ نال کرا دیو چونکہ عام لوگ سن ایک تے ہندہ نا کسی ملک دا کوئی باقاعدہ وفد کسی دوسرے ملک اندر جائے او دا استقبال بھی ہندہ ہے او دی آؤ پگت بھی ہندی ہے او دے نال بڑے جڑے حکمران نے ملاقاتاں بھی کر دے نے ایک ہے کہ عام کسی ملک دا 1-2-4 بندے جان تے بڑے لوگ تے انج لفٹ نہیں کران دے کہاں لگے جی
اے تحفے تحائف تواڈے واسطے اسی لے کے آئے ہیں تے بادشاہ نال ساڈی ملاقات کروا دیو، اسی انہاں نال کوئی گفتگو کرنا چاہنے۔ ملاقات دا اہتمام کیتا، انتظام کیتا، ملاقات ہوئی۔ ہاں جی دسو خیر نہ آئے ہو؟ کہنے لگے تواڈے حبشہ دے اندر تواڈے ملک مکیوں کچھ لوگ آئے نے تے بے دین ہو گیا نے۔ استغفر اللہ، پیو دادے دا دین چھڑ دیتا ہے، ساڈا بھی نہیں مان دے تواڈا بھی نہیں مان دے، نوائی کو نہ مذہب بنا لیا، کو نوائی دین بنا لیا تے آ گئے نے تواڈے علاقے پناہ لین واسطے۔ اسی گزارش لے کے آئے ہیں بھی او ساڈے حوالے کرو، چونکہ ساڈا مقامی مسئلہ ہے تے اسی جا کے خود حل کر لا۔ عیسائی سی بادشاہ ہے بڑا سیانا سی، اللہ او دے تے کروڑا رحمتہ نازل فرما، بڑا دانا آدمی سی، اور عقل مند لوگاں دی اے ہوئی نشانی ہوندی ہے، امیر ہوئے غریب ہوئے چنگا ہوئے ماڑا ہوئے، عقل مند لوگاں دی اے ہوئی نشانی ہوندی ہے کہ او ایک گھر دی سن کے پلے بن دے نہیں، پریاں دا بندہ کدی ایک گھر دی سن کے فیصلہ نہیں کردا، عدالت دا جج کدی ایک گھر دی سن کے فیصلہ نہیں کردا، دوواں کران دی سن دے نے پھر فیصلہ کر دے نے۔ یار دنیا دے مسئلے اندر، کاروبار دے مسئلے اندر، لین دین دے مسائل اندر، تجارت دے معاملات دے مسائل اندر، اگر دوواں کران دی سن دے ہو تے دین دے مسئلے چ دوواں کران دی کیوں نہیں سن دے؟ رب نے عقل دیتی ہے، سمجھ دیتی ہے، شعور عطا فرمایا، اور دین دے مسئلے چ بھی تھوڑی جی تحقیق کریا کرو، اللہ توفیق عطا فرما دے۔ بازار جانا ہوئے نا تے لب دا پھر دے، مرچا کتھوں خالص لبن گیا، کیوں کتھوں خالص ملے گا، نمک کتھوں خالص ملے گا، اور یار خالص کیوں لبنا، خالص نمک لبنا، خالص مرچاں لبنا، رب دا واسطہ ہی کدی خالص دین بھی لبیا کر، کدی خالص دین واسطے بھی کوشش کر۔ تینوں پتہ ہوئے کہ میں آمنہ دے لال علیہ السلام دا فرمان مننا، کدی خالص دین واسطے بھی تگو دو کر۔ میں پوچھاں کسے نو پیارے پیغمبر علیہ السلام دی نماز کیسی ہے، میں پوچھاں کسے کولوں مصطفیٰ دا روزہ کیسا ہے، میں پوچھاں کسے کولوں نبی پاک دا حج مبارک کیسا ہے، میں کسے کولوں سوال کراں نبی پاک علیہ السلام دی تجارت کیسی ہے، آپ دے معاملات کیسے نے۔ کدی خالص دین بھی حاصل کرن دی کوشش کریا کر، اللہ توفیق عطا فرما دے۔ نجاشی نہ ملاقات ہوئی، صحابہ جڑے کچھ چاند ایسن بڑے پریشان کہ بادشاہ ملک دا عام کو دوسرا تیسرا تے ہے نہیں، تے ہے بھی با اختیار ہے، تے کی کریے، ہے بھی عیسائی ہے ساڑھے مذہب دا بھی نہیں، تے گلاں ہمیں رلیاں ملیاں جیاں کر چھڑیے، جیڑی او دے مذہب نال بھی مل دی ہوئے، کو ساڑھے مذہب نال بھی مل دی ہوئے، گول مول جی گل کرو چلو جان بچ جائے، نہیں، اے مصطفیٰ دے غلام نے صلی اللہ علیہ وسلم فرمان لگے حالات جیسے بھی ہون گل حق دی ہوئے، اے دے ایمان دعا کرو اللہ سانو بھی نصیب فرما دے، حالات جیسے بھی ہون او دا ریزلٹ او دا نتیجہ جیسا بھی ہوئے گل حق دی ہوئے گی، سچ دی ہوئے گی۔ ملاقات ہوئی، نجاشی نے پہلا اونا دی سنی کہن لگا ہون میں تواڈی سن لئیے تے کلیاں دی سن کے میں فیصلہ کرنا نہیں، پہلا اونا دی بھی سنا گا، او کی آندے
آمنہ دے لال علیہ السلام دے صحابہ نو بلا لیا، عدالت طلب کر لیا، دربار اندر بلا لیا، وفد آیا، اس وفد دے سربراہ جناب جعفر طیار نے رضی اللہ تعالی عنہ آئے دربار دے اندر تے اپنے اسلامی انداز نال کھڑے نے، چکے نہیں، چکے اور اے تے انہاں کان پہلے ہی پرے سن بادشاہ، اے بڑے آکڑ خان لوگ نے، اے آندے نے رب تو علاوہ نہیں اسی کسے نو چک دے، اور تواڈے دربار چ نہ ہونا تے تسی آپ ویکھ لیا جے، انہاں چکنا نہیں۔ بادشاہ کہنے لگا بھی تساں آداب شاہی دی مخالفت کیتی ہے، چکے نہیں۔ ایمان ہی ہوندا ہے جے رب انج دا کسے نو ایمان نصیب فرما دے، چکے نہیں بھائی۔ کہنے لگے نجاشی اے ہوئی تے مسئلہ، اس مصطفیٰ نے کائنات دے سارے در چھڑ کے ایک رب اگے سر چکا دیتے نے، اسی در در تے سجدہ کرنے والے، اسی لات منات عزا تے حبل دی پوجا کرنے والے، اسی لکڑاں تے پتھراں دیاں مورتیاں دے سامنے سر چکان والے۔ اے نجاشی انہیں سارے پاسوں سر اٹھا کے ایک عرش والے دے سامنے سر چکا دیتا ہے، تے جدوں دا او دے اگے سر چکایا ہن غیراں اگے سر چکانا ہی چھڑ دیتا ہے۔ اچھا تو آڈا عقیدہ کی ہے؟ میں سنے ابھی تسی عیسائی بھی مذہب نہیں مان دے تے اینا دے پیو دادے اللہ لات منات عزا دجے تجھے وہ بھی نہیں مان دے تے تو آڈا مذہب کی ہے؟ کی آندے ہو؟ کہنے لگے ساڑھے نبی نے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم، کہنے لگا میں سنیا تو آڑے اس نبی تے کوئی کتاب بھی نازل ہندی ہے؟ جی ہاں نازل ہندی ہے۔ اچھا تو آڑے جو کسے نو کو آؤندہ تھوڑا بہتا تے مینوں ذرا سناؤ ہاں۔ سبحان اللہ۔ اینج دربار نجاشی عیسائی بادشاہ دربار نجاشی دا، نجاشی اپنی کرسی تے بیٹھا، چار چفیرے او دے وزیر مشیر بیٹھے نے، تے سامنے دربار چ کھڑے ہو کے نبی دا غلام اللہ دا قرآن پہ پڑھ دا ہے، سامنے کھڑے نے فرمان دے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم، قرآن میں تیری عظمت تو صدقے جاواں تے لاکھ وار میں قربان جاواں۔ اللہ فرمان دے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي أَعُوذُ بِالرَّحْمَنِ إِن كُنتَ تَقِيًّا۔ حضرت جعفر اللہ دا قرآن تلاوت کیتا ہے تے حدیث پاک اندر موجود ہے، سیرت نگارہ نے لکھے ہے عیسائی بادشاہ اپنے تخت بیٹھا تے زارو کے تار روئی جاندہ، زارو کے تار روندہ، بلکہ قرآن پاک نے نقشہ ادھر ایوے جعفر قرآن پڑھ دینے رضی اللہ تعالیٰ عنہ تے نجاشی روندہ پیا، ادھر نبی پاک علیہ السلام تے اللہ نے قرآن نازل فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى
أعينهم ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين۔ محبوب کئی ایسے خوش نصیبی نے جدوں اونا دے سامنے اللہ دا قرآن پڑھیا جاندہ ہے تے اکھاں ڈول پیندیاں نے۔ نجاشی رو رہے کہاں لگا جاؤ بھائی گل تے سمجھ آؤندی ہے نا، صحابہ نو کہاں لگا جاؤ حبشہ سارا تو اڈا ہی ہے جتھے جی کردہ دے رہو۔ یہ جنہیں مکے آلے سن وفد آیا سی نا بڑے ذلیل ہوئے بڑے رسوا ہوئے، کہاں لگو ساڑھے ہاتھ پلے کچھ نہیں رہ گیا، ساڑھی عزت برباد ہو گئی۔ ایک کہاں لگا اچھا کل نو پھر میں گل کراں گا بادشاہ نال تے ویکھاں گے کہ میں اپنے ملک چو نہیں کٹ دا۔ پھر ملاقات کہاں لگے جناب گالے وے اے حضرت عیسیٰ نو بھی نہیں مان دے علیہ السلام۔ اچھا بلایا اگلے دن نبی دے غلام آئے، اچھا بھی منو اے دسو حضرت عیسیٰ دے بارے تو اڈا کی عقیدہ ہے؟ حضرت جعفر فرماندے نے ساڈا ایمان ہے، ساڈے نبی نے سانو دسیا عیسیٰ اللہ دا کلمہ نے، روح اللہ نے تے رب دے نبی نے۔ اینج زمین تو ایک تنکا اٹھا کے نا تیلا چوکے تے اینج بادشاہ نے سارے وزیران مشیران دے سامنے اینج تیلا چوک کے کھڑا کیتا، کہنے لگا اللہ دی قسم ہے جو اینا بیان کیتا ہے حضرت عیسیٰ ایس تیلے دے برابر کٹ بھی نہیں تے ود بھی نہیں۔ 100% دینا حق تے سچ گل کیتی ہے۔ وہ کل جڑے رونڈ ہے نا بڑا منہ نک وٹیا، عجیب گل ہے، بادشاہ ساڈا ہے عیسائیاں دا ہے تے انہاں دی تائید کر۔ اسے واسطے سیرت نگاراں نے لکھیا ہے کہ نجاشی دے دور اندر نا اے جدو واقعہ پیش آیا تے لوگاں نے بغاوت کر دی تھی نجاشی دے خلاف۔ نجاشی نے ایک تحریر لکھی، تحریر لکھی حضرت عیسیٰ علیہ السلام اللہ دا کلمہ نے، حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے نبی نے جناب عیسیٰ علیہ السلام دے فضائل مناقب واسطے کچھ الفاظ لکھے۔ انہوں نے اپنا کوٹ کہہ لو یا کوئی بھی انہوں نام دے لو جڑا کپڑیاں دے اوپر سردیاں پہنے آ جاندہ ہے۔ بغاوت ہو گئی، فوجاں آمنے سامنے نے تے نجاشی دے متعلق نجاشی کہنے لگا منو اے دسو میرا قصور کیے، میرا جرم کیے؟ تے کہنے لگے تساں عیسیٰ نو اللہ دا بیٹا نہیں آکھیا، اللہ دا بندہ آکھیا، اللہ نہیں مان دے۔ تے جناب نجاشی نے نا او جڑی تحریر لکھی سی نا کہ عیسیٰ اللہ دا کلمہ، اللہ دی روح نے، روح اللہ نے اور اللہ دے نبی نے، اینج وہ تحریر کھڑ کے نا تے اینج تحریر ہلائی تے نال فرماندے نے میں حلفن آناما عیسیٰ علیہ السلام جو کچھ ایدے وچ لکھے ہے عیسیٰ اس تو ود بھی نہیں تے کٹ بھی نہیں۔ ہن انہاں دی جانے بلا بھی ایدے کی لکھے ہے۔ فتنہ ختم ہویا، فرو ہویا تے کچھ وقت دے بعد جناب نجاشی نے ایک تحریر کلی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم او دیچ باقاعدہ اظہار کیتا اپنے مسلمان ہوندہ، اللہ ذوالجلال دی وحدانیت دا اعلان کیتا، آمنہ دے لعال علیہ السلام دے نبوت و رسالت دا اعلان کیتا تے مرضیاں رب دیاں ایسے ہی
انداز نال تے انہی اوقات دے اندر جناب نجاشی دنیا تو رخصت فرما جاندے نے، وفات پا جاندے نے۔ نجاشی حبشے دے اندر فوت ہوئے نے، اور پیارے پیغمبر نو اللہ نے وحی دے ذریعے خبر دے دیتی ہے نجاشی دی وفات دی۔ آپ فرماندے نے صحابیوں آؤ اپنے بھائی واسطے مغفرت دی دعا کرو تے غائبانہ نماز جنازہ آمنہ دے لال نے نجاشی دا مدینہ پاک دے اندر پڑھے آئے۔ نجاشی دا نماز جنازہ نبی پاک علیہ السلام نے مدینہ پاک دے اندر ادا فرمایا، یعنی ہجرت کرن والی پہلی کھے، پہلے بالکل تھوڑے بندے، اس تو بعد دوسری کھے اونا بھی ہجرت حبشہ کیتی ہے، اور حبشے جا کے پناہ گزین ہوئے نے۔ رب العالمین نے اینا ہجرت کرن والے اندہ ذکر قرآن دیا ایتاں بنایا، والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ اللہ دی رضا دی خاطر جنہ اپنے وطن چھڑے، کاربار چھڑے، اللہ ذوالجلال والاکرام نے اونا واسطے بہشت بری اندر باوقار تے عظمت والا تے عزت والا رزق تیار فرمایا۔ اللہ سانو سارے آنو اپنی رحمت دے نال اپنے محبوب دے نال جنت الفردوس اکٹھیاں فرمائے، اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔